کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے۔ کدی انج دے بھی بات سنیا کر سنیا۔ مولانا عبد الرحمن عاجز ملیر کوٹلی رحمت اللہ علیہ دریا کوزے چ بند کر دے چلے گئے۔ اللہ ایسے انسان سن، میرے کول انہوں نے زندگی دے آخری سال گزارے۔ جمعہ میرے کول ہوندا سی فیصل آباد۔ مولانا صاحب اتنے مؤثر رائٹر سن، بڑے کتب کثیرہ دے مصنف، بہت ساری کتاباں لکھیاں انہوں نے، اور میں ایسے بندے اپنی آنکھاں نال ویکھے، میں انہوں نے جاننا بھی ہاں جڑے فرض نماز نہیں پڑھتے سن، مولانا صاحب دیاں کتاباں پڑھ کے تہجد گزار بن گئے۔ دلہن موت کی آغوش میں، عالم برزخ ہے جی، موت کے سائے، جی جی انہاں دیاں بڑیاں بڑیاں کتاباں شاعری چ بھی لکھیاں، نظم وچی تے نثر وچی، دونوں طریقے نہ۔ جی جی ادھر ویکھنا ذرا کیا فرما دیں۔ میرے جیسا طالب علم گھنٹوں لگیا رہے لیکن اپنے واز جو تاثیر پیدا نہیں کر سکتا، جیڑی اللہ دے ولی نے ہے جی ایک شعر دے اندر سمیٹ کے رکھ دیتی۔ فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ سچی بات کی اللہ والے، جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا، آنے والا جائے گا صبح گیا یا شام گیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، مزید آسان ترجمہ ہر پڑھے ان پڑھ میں سمجھ آوے، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ کو ذرا محبت نال صلی اللہ علیہ وآلہ، صلی اللہ علیہ وآلہ، نہیں بول دے صلی اللہ علیہ وآلہ۔ کیوں جی سمجھ آئی؟ میں کیوں دہرایا، ریپیٹ کیوں کیتا دو تین ویری؟ تسی اگر غور نال توجہ نال دھیان نال نہ بہو تے میں اگے کہہ کے ٹر جاندا تے کل نوں تانوں کوئی ایسا سر پھریا بندہ کہندا جی، کہندا ویکھو جی
آل دا تے ذکر ہی کوئی نہیں، آل نوں تے مندے مندے ہی کوئی نہیں، تے حالانکہ ساڈی تے گل بھی آل تو شروع ہوندی پئی ہے، آل رسول، سبحان اللہ۔ صحابہ اور اہل بیت نو اگر ساڈے ایمان چو کڈ دیتا جائے، یہو جہا ایمان سانو جنت وچ نہیں لے جا سکتا۔ اللہ اکبر، اللہ بڑیاں شاناں، انہاں دے بڑے مقام، پر منن دا انداز ہے میرا الگ، اہل بیت دا کس ویلے شان اہل بیت میں بیان کراں گا، اللہ نے موقع دیتا زندگی دا ہے نا، تے میں دساں گا انشاءاللہ کہ اہل بیت ہیں کون تے مننا کیویں، کیوں جی اوویں مننا جویں اللہ تے اللہ دے رسول نے منن دا حکم ارشاد فرمایا، یہ نہ منن دا۔ کئی بندے انج مانتے نے کہ کچھی دے مومنو بھلا یہ دساؤ نہ حسین مڑ کیویں شہید تھیا ہے، وہ ساڈے بکھر لئیے دے علاقے جو گویا کہ انہاں دی بولی جی دین اتریا ہے جی، وہ ساڈا آبائی علاقہ ہے۔ تو جناب اللہ اکبر، سارے کہیں سر سجدے دی حالت اندر، سر سجدے دی حالت اندر، ولا دساؤ، یعنی دوسری ویری پھر دسو، ولا دساؤ حسین مڑ کیویں شہید تھیا ہے، رولا پہ جاندا سر سجدے دی حالت اندر، سر سجدے دیا کہن لگیا جاؤ پھر حسین کو منن والے تہاڈیاں نمازاں معاف تھی گئی ہیں۔ لو کئی انج مانتے نے ہیں حضرت حسین نو انج منیا، اللہ اکبر اللہ اکبر، اتفاق نال ضمن بات ہو گئی، پتہ نہیں 18 سال 15 سال گزر گئے، اے بات نہیں کیتی تے نہ ہی کدھر موقع بنیا، اتفاق نال جلال پور پیر والے دے اندر حافظ سلطان محمود دا مدرسہ ہے جامع محمدیہ، ملتان تو گئے شجابات تو گئے جلال پور پیر والا، اوتھے میں جلسے تے گیا، 10 محرم نو جلسہ سی تے اسی مغرب دی نماز اوتھے مسجد پڑھی، مرکز پڑھی تے نال ہی ایویں 50 فٹ دے فاصلے تے امام باڑے دی او جڑی دیوار ہے، ٹھیک ہے، اہل تشیع دا۔ میں اس تقریر اندر فلسفہ شہادت میرا بیان سی، وہ ایک بیان ایسا یا 2 4 5 ایسے ہون گے، 3.5 گھنٹے دا بیان سی میرا، 3.5 گھنٹے خطاب چلیا تے میں او دے وچ کیا یار رولا ہی ختم کرو، آؤ اسی ویکھیے جے کول نماز حسین انہاں دا، کیوں جی میں آکھیا ویکھو مغرب دی نماز دے ٹائم اوتھے نال امام باڑے دے وچ ایک امام سی، پیچھے 2 بندے کھڑے ہوئے، 10 محرم نو 2 بندے نماز پڑھن والے انہاں دے اوتھے ہیں جی، تے ساڈے اللہ دی مہربانی دے نال، اللہ دے فضل نال 7 صفحہ مغرب دی نماز سن تے 10 گنا مجمع اجے عشاء تو بعد آنا سی، ایڈا بڑا جلسہ۔ میں آکھیا ایتھے ہی پتہ کٹا گڈی نکل جاندا ہے، کیوں جی جے کول نماز حسین ہو دا، کیوں جی ہیں او حسین نو مندا جے کولے حسین والی نماز ہے، رضی اللہ ہو، ہاں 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 سبحان اللہ، اللہ دی قسمیں اتنا پیار اتنی محبت، اسی کہندے ہاں انہاں دے قدماں نال لگن والے نالین، انہاں دے جوڑیاں نال لگن والی مٹی ساڈی آنکھاں دا سرما، پھر بھی آقا دا نہیں ہوندا، اس طرح منو نا۔ ادھر ویکھنا، توجہ فرمانا ذرا، میں عرض کیتا صلی اللہ علیہ کیا جی آلہ، سمجھ آئی نا گال، لال تو شروع ہوندی پئی ہے نا، صلی اللہ علیہ آلہ و اصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستوں، بزرگوں، بھائیوں، معززین کرام، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل عزت احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت رال میرا تہاڈا اپنے گھر اندر کٹھیاں ہو جانا، بیٹھ جانا، اللہ نے سانو بلایا، اسی او دے گھر چ آ گئے، او دے مہمان بن گئے ہیں، اللہ دا مہمان بننا اللہ سونا ساڈا یہ عمل قبول فرما لے۔ حقیقت بات ہے میرے کول تسی جاؤ گے تے میرے مہمان، کیوں جی میرے کول تشریف لے آؤ گے میرے مہمان، تواڈے کول آئے ہیں تے تواڈے مہمان، لیکن اس ویلے اسی سارے ہی اللہ دے گھر چ آئے بیٹھے ہیں، رب دے مہمان۔ اللہ کہندا کٹ تو کٹ جیڑی میں مہمان نوازی کرنا نا اپنے مہمان دی، او جنت ہوندی ہے۔ ایک اور حدیث قدسی دا مفہوم ہے، اللہ نے فرمایا کہ جنت تو کٹ میں اپنے اس مہمان دی مہمان نوازی کراں تے مینوں شرم آندی ہے، شرما رکھن والے بادشاہ اسی تیرے گھر آئے بیٹھے ہیں، اللہ دا گھر ہے مسجد، اللہ دا گھر، سبحان اللہ۔ ادھر ویکھنا، توجہ فرمانا ذرا،
میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ابو یعلا حدیث دی کتاب اندر صحیح سند نال حدیث موجود ہے. میرے پیارے نبی ایک واری صحابہ کرام اندر کھڑے ہوئے, اللہ دے نبی نے اللہ دی حمد و ثنا بیان فرمائی. اما بعد یعنی اللہ دی حمد و ثنا تو بعد میرے نبی نے اپنا خطاب فرمایا تے خطاب 2 گھنٹیاں دا خطاب نہیں, 2 منٹاں دا بھی خطاب نہیں, صرف 2 جملیاں دا خطاب, صرف 2 جملے بولے. میرے پیارے نبی فرماتے ہیں صحابیو 2 چیزاں نو مت بھولنا, ایک جنت دوسری جہنم. اللہ دے نبی سونے دا آواز مکمل ہو گیا, حضرت دی آواز نہیں آ رہی, آپ خاموش جو ہو گئے. میرے پیارے نبی دے صحابہ نے سونے نبی دے رخ انور وال ویکھیا, اللہ دے نبی سونے دیا دعا کا جو چھم چھم آنسو ڈھلک رہے نے. اتنا زیادہ میرے نبی روئے, رو رو کر کے آقا دی داڑھی مبارک آنسو نال بھج گئی. ایسن باز جی میرے پیارے ویر کدی ان دے بھی بات سنیا کر. ادھر ویکھنا ذرا, میرے تیرے پیارے محبوب پیغمبر نے ایک مرتبہ صحابہ کرام فرمایا صحابیو اللہ دے دربار اندر گناہ کرنے والا بندہ بھی جائے گا, نیکیاں کرنے والا بندہ بھی پیش ہوئے گا, مگر دوویں پچھتاندے ہوئے نظر آن گے. صحابہ حیران ہو کر کے رہ گئے, کہندے نے سونیا جڑا بندہ اللہ دے رسول دیاں نا فرمانیاں کرنے والا ہے او تے پچھتاوے ہی پچھتاوے. کیوں جو اللہ دے دربار اندر جدو دے گناہاں دے بدلے او دیاں بغاوتاں تے نا فرمانیاں دے بدلے او دا مسکن او دا ٹھکانہ جہنم دکھلایا جائے گا, اس ویلے روئے گا چلائے گا. اللہ نے نا باغیاں تے نا فرمانا دے رونے چلانے نو اپنے قرآن اندر بیان فرمایا ہے. کہیں گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. ایتھے مولانا ترجمہ کر گئے نے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری, من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکم وسیع دنیا اندر ہرگز مول نہیں جانا, وچ جہنم سخت عذابا دائم تیرا ٹھکانا. اللہ نے پیارے محبوب جی گناہگار بندہ تے پچھتاوے ہی پچھتاوے, نیکیاں کرنے والا بندہ کیوں پچھتائے گا. آقا نے فرمایا جدو اللہ دی بارگاہ دے اندر ایدیاں نیکیاں دا اجر ملنا ہے اس ویلے پچھتا کے کہے گا اے کاش مینوں پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے, میں ود ود کر کے نیکیاں کردا, 1 منٹ بھی ضائع نہ کردا, مگر اس ویلے تے پچھتاوے دا کیا فائدہ. اج اللہ نے مہلت دتی ہے, منٹ منٹ نو قیمتی جان لے. سونے ضروری نہیں آخرت نو بنان واسطے, آخرت نو بنان واسطے ضروری نہیں تینوں 100 سال دی زندگی دی ضرورت ہے, 50 سال بھی نہیں, سال مہینہ بھی نہیں, ایک دن بڑی دور دی بات ہے, گھنٹہ بھی نہیں, ٹائم دا 1 گھنٹہ بھی نہیں وقت دا, تو تے 1 منٹ دے کچھ سیکنڈا دے اندر
اگر تیرا دل کم جائے اللہ کو ڈر جائے اکھاں گلیاں ہو جان بلیاں ڈھلیاں ہو جان اللہ کہندا سونیا جا تیرے سارے گناہاں تے قلم پھیر چھڈن اللہ اکبر ایک اور حدیث اندر آندا ہے اللہ کہندا ہے میرے بندے زمین آسماناں دی پرائی جتنے گناہ لے کے آ جا ایک میری آنکھ دے اللہ ہو گئے نے بس اقبالی مجرم بن جائے اقرار کر لے اللہ فرما دے میں سارے گناہ مٹا دیاں گا فلا ابالی مینوں پرواہ ہی کوئی نہیں اللہ باقیہ تینوں کا دی پرواہ ہے تینوں کون پوچھنا رہا ہے اللہ سونیا یہ ان گناہگاراں بندیاں نو خطا کاراں نو معاف کر دیویں اللہ تینوں کسے نہیں پوچھنا اللہ سونیا جی اپنی رحمت دے پھیرے پا کے سانو معافی فرما دے الغرض میں دس ریاست ادھر ویکھنا میرے نبی اپنے معمول دے مطابق ایک مرتبہ کھڑے ہوئے حضور صلی اللہ علیہ وسلم آپ دی عادت مبارکہ ہویا کر دی سی جدوں بھی آپ نے کوئی خطاب چھوٹا بڑا فرمانا ہوندا پہلے اللہ دی حمد و ثنا بیان فرما دے ان الحمد للہ ساریاں تعریفاں اللہ واسطے اما بعد یعنی اللہ دی حمد و ثنا تو بعد میرے نبی اپنا خطاب جاری فرمانا ہی چاہتے سن ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ کمب گئے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ پوچھ دینے صحابیوں دسنا بلائے کا دی آواز صحابہ عرض کر دینے اللہ جانے یا اللہ دا رسول جانے اللہ جڑا عالم الغیب علیم بذات الصدور سینیاں دے بے جاننے والا غیب دان اللہ کلا ہی ہے اللہ جانتا ہے یا سونیا وحی دے ذریعے توانو پتا چلیا ہوئے گا وحی تو آڈے تے اتر دیئے اللہ نے توانو دسیا ہوئے گا میرے نبی فرما دینے نعم جی ہاں میرے تے آسمان تو وحی نازل ہوئیے اللہ نے دسیا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹیا گیا اللہ اکبر اپنی رفتار نال تیزی نال جہنم دی تہ بلے سفر کرتا رہا صحیح مسلم شریف اندر آندا ہے کہ 70 سال لگ گئے جہنم دی تہ تک پہنچن واسطے اس پتھر نو 70 سال اللہ اکبر اللہ اتنی اگ اتنی دور تک اگ 70 سالاں بعد آج جا کے جہنم دی تے اندر اے پتھر پہنچیا ہے اے دے گرنے دی آواز ہے اتنی گل سنی تے صحابہ اندر بحرامی مچ گیا ڈسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں صحابہ دیاں سسکیاں آنسو میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچوں ایک مارڑ جیسا بھی غریبڑا جیسا بھی اتنا زیادہ روندا ہے او دا رونا او دے تو تھامے ہی نہیں جا رہا ایویں جناب او دی چیخ نکل دی ہے اٹھ کر کے کھڑا ہو جاندا ہے بے ساختہ زبان تو نکلیا انی اخاف اللہ میں اپنے اللہ کو لو ڈر گیا یہ ہوئی جملہ زبان تے جاری کیتے ہوئے سدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا ہے بس چار پائی تو اٹھن جو گئی نہیں چار پائی نال منجی بندا چلا گیا نماز تے بھی نہیں آ رہا میرے نبی نے کئی روز تک نماز تے جو نہ ویکھیا ایک دن میرے نبی نماز تو فارغ ہوئے صحابہ ور رخ انور کر کے بیٹھ گئے آقا فرماندے نے صحابیو او جڑا میرا مارڑو جا لسڑا جا صحابی غریبڑا جا جہنم دی اگ دا ذکر سن کے اس دن سب تو زیادہ روندا سی اس دن دے بعد نظر نہیں آیا انہوں کی بڑی صحابہ عرض کردے نے سونیا
پتا کرنے دے بعد دس سکنے اتنے ایک پوائنٹ سمجھو میرے نبی پوچھ رہے نے حضرت نو نہیں پتا کی بنی کیوں جی کنوں پتا ہے بول ذرا عالم الغیب کون ہے کیوں جی عقیدہ بھی نال بنا رہا سارے بعد اتنے رہ جان گے سننے ساری نمازاں جا برباد ہو جان گیا کھ کوڈی مول نہیں پینا اگر تیرا عقیدہ شرکیہ ہے عقیدے چ مضبوطی پیدا کر وہ واز ہی نہیں جے عقیدہ توحید بیان نہ ہوئے وہ واز نہیں جے اندر رسالت دا مسئلہ نہ بیان ہوئے سونیا بات سمجھو کلمے دے دو جد نے لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جی جی سونیا ادھر ویکھ ذرا توجہ نال بات نو سن اللہ اکبر اللہ اللہ جی جی میرے پیارے ویر غور تے فرما دیا چلا جانا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ زمانے دے رجسٹرڈ ولی نے اونا دی ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش اللہ دے عرش نو ہاں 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 سبحان اللہ او تو سندہ جاری ہوندیاں نے کریکٹر سرٹیفکیٹ او تو ایشو ہوئے نے عرشہ تو جی جی اللہ نے گوائیاں دیتیاں نے اللہ نے نہ دے دھرانو ٹٹو لیا دھنا دا امتحان لیا 100/100 نمبر لے کے پاس ہو گئے اللہ نے فرمایا سونے ہو تسی اجدے عمل کیتے جے میرے نبی دی اتنی فرما برداری کیتی ہے جاؤ جاؤ میں اللہ نے فرما چھڑیا سونیا جنت تو انو الاٹ کر چھڑی کیسے لوگ ہونگے جڑے اے دنیا دی زندگی اندر جس طرح سی ہونے موجود ہاں اینج پھردے ہونگے چلتے پھردے ہونگے تے جنت دے ٹکٹ ہونا دیا جیباں چ وار شوالیا وار ایسا نبی دا انہوں نے فرما برداری دا نمونہ پیش کیتا سونیا جی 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے صحابہ ولیاں دے ولی رجسٹرڈ ولی انہوں دی ولایت اندر شک کرنے والا ساڑھے نزدیک دائرہ اسلام تو خارج ہے تے او بھی کہندے نے پتہ کرنے دے بعد دس سکنے کیوں جی عقیدہ پتہ لگیا نا کہ سارا دن ہے اللہ دا ولی ہے تور دیاں توری جاندا ہے پہنچی ہوئی سرکار ہے تے اگے حکا پرا نہیں کردا تے حکا بھی انجدا کہندے نے نا عبدالجبار کہندے نے نا نا او پیر صاحب دے حکے نو منہ نہ لایو حکا پلید ہو جاسی بندہ پوچھے مرید دا منہ پلید ہے اللہ تے میرے نبی نے سارے مریداں دا جھوٹا آپ نوش فرمایا یار کیڑے گل کر دیو کیڑے پیرا دی گل کر دیو یہ میرا مضمون آ گیا اللہ دی قسم میں مضمون اور چھیڑ لیا وہ اپنے مضمون تے پہرا دینا چل دیا اتفاق نال گل ہوگی ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کر دینے سونیا پتہ کرنے دے بعد دس سکنے اس صحابی نو کی بڑی کیوں نہیں نماز تے آ رہا میرے نبی دے صحابہ گئے اجازت لے کے پردہ کروا کے اپنے بھائی دے گھر دے اندر داخل ہوئی ویکھیا تے بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا ہے ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا ہے منجی نال منجی بنیا پیا ہے او دے چہرے تے ماس ختم ہو گیا ہے ڈرونی جی شکل بنی ہوئی ہے او دا گوشت ختم ہو کے او دی چمڑی او دیاں ہڈیاں دے نال خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے صحابہ تے آپ دیدہ ہی ہو گئے اللہ تے نبی نو جا کے عرض کیتا سونیا او دی تے ڈرونی جی شکل بنی ہوئی ہے او دے چہرے بلے ویکھیا ہی نہیں جاندا میرے نبی سونے او دی تیمارداری واسطے تشریف لے گئے جو میرے نبی نے فرمایا کر کے بھی دکھایا اللہ کے نبی فرما دینے یہ بندہ سویرے سویر اپنے کاروبار تے جان تو پہلے کسے بیمار کون جا کے بیمار پرسی کر کے ٹر جاندہ ہے اللہ کریم 70,000 فرشتیانو حکم دیندہ ہے میرے اس بندے واسطے غروب آفتاب تک بخشش دیا دعا کر دے رہو اللہ شام نو آندہ ہے کہندہ اللہ باسا طہورن انشاءاللہ کسی بیمار کو جا کے کہندہ ہے
اللہ تیری اس تکلیف نو تیرے گناہاں دا کفارہ بنا دے گا. نال کہندا میرے لے کوئی حکم ہے، دو چار جملے دی دل جوئی دے بول کے جا کے گھر سو رہندا ہے. اے ستا پیا ہے، اللہ 70,000 نویں فرشتیاں نو حکم دیندا ہے ہن دین چڑھ دے تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو. اتنا دین آسان، یقین جانو ایک اس حدیث تے عمل کر لو، اللہ دی پوری زمین امن ہی امن نال بھر جائے گی. صرف ایک حدیث تے عمل کرو، سارے دین دے نہیں. اندازہ لاؤ اتنا دین امن دا ہے پیغام ہے. دین اسلام جو ہے نا، اسلام امن کا پیغام ہے. سبحان اللہ. جی میرے پیارے ویر، اللہ دے پیارے نبی تشریف لے گئے. اللہ دے نبی بھی اپنے نوکر دے گھر، گل جملے میرے غور نال سنیا جے، میرے نبی اپنے نوکر دے گھر، اپنے غلام دے گھر، اپنے صحابی دے گھر پردہ کروا کے اجازت لے کے داخل ہوئے. سبحان اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم گھر اندر داخل ہوندے ہیں، اپنے صحابی نو السلام علیکم آکھدے نے. میرے نبی نال ویکھدے نے، اے دے بل ہلدے نے، زبان تے جو جناب بات ہوڑے نکلدی ہے، پہلے سنائی نہیں دتا سلام دا جواب. میرے نبی فرماتے نے پیارے صحابی کہ خود یہ حالت بنا رکھی ہے، کیا یہ بیماری اللہ کو مانگ کر کے تے نہیں لے لئی. صحابی عرض کرتے نے سونیا گل تے کچھ میں طرح دی، جدوں میں جہنم دی اگ دا ذکر سنیا آکھیا میں تے مارڑو جا بندہ، میرے تو دنیا دی اگ نہیں سہی جاندی. جہنم دی اگ جیڑی بخاری شریف دی حدیث دے مطابق کم از کم دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ تیز ہوئے گی. او میں کیویں برداشت کراں گا؟ اللہ دے نبی جی میں رب کول دعا کر بیٹھا، اللہ دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی اگ دے عذاب کولوں محفوظ فرمائی. میرے نبی رو پے. آقا فرما دے پیاریا کون اللہ دے عذاباں نوں سہنے دی طاقت رکھدا ہے؟ اے دعا کیوں نہیں کر لئی جڑی میں اکثر دعا کردا رہنا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی جامع دعا میرے نبی فرما دے انج کیوں نہیں آکھیا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ ساری دنیا بھی چنگی بنا، آخرت بھی چنگی بنا، جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما.